السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیڑی عورت اپنے کرو خوشبو لگا کے بازار ول جاندی ہے، اے ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرے آجے تے لکھ کے لے جایا جے، شاید زندگی دے کسے موڑ تے کام دے جا۔ اوہ ہن تے یورپ دے لوگ جڑے نے وہ بھی یہ سمجھ دے نے، اور ایک جدید تحقیق جڑی آئی ہے، اور جدید تحقیق ہے کہ عورتاں جیڑیاں پردہ کرن والیاں عورتاں نے انہاں اندر کینسر دی بیماری بہت گھٹ پائی جاندی ہے کہ پردے دی وجہ تو جراثیماں تو محفوظ رہندیاں نے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سن لو، آپ فرماندے نے جیڑی عورت اپنے گھروں پوری طرح بن سنور کے اپنے جسم تے خوشبو لگا کے بازار وال آندی ہے، جب تک واپس اپنے گھر نہیں پہنچ دی اللہ دے فرشتے اے دے تے لعنتاں پاندے رہندے نے۔ جیڑی عورت کرو خوشبو لگا کے بے پردہ بازار دے اندر جاندی ہے، میرے آقا دوسری روایت اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جب تک اپنے گھر واپس نہیں آندی اینو زانیہ لکھیا جاندا ہے۔ توبہ اللہ میری توبہ۔ اور ایک تیسری روایت اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی عورت اپنے کرو خوشبو لگا کے نکل دیے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا او عورت ساڈی مسجد وچ نہ آئے۔ جیڑی عورت خوشبو لگائے آقا فرماندے نے ساڈی مسجد وچ نہ آئے۔ میں تواڈے کو پوچھنا چاہنا خوشبو لگا کے مسجد وچ آنا حرام ہے تے بازار جانا جائز ہے؟ خوشبو لگا کے مسجد جانا جائز نہیں تے بازار جانا کیویں جائز ہو گیا؟ اور اس حدیث دے الفاظ اور ذرا سخت نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خوشبو لگا کے کوئی عورت ساڈی مسجد وال نہ آئے۔ اگر کوئی عورت خوشبو لگائی لیندی ہے میرے آقا فرماندے نے اونی دیر تک اس عورت دی نماز ہی قبول نہیں ہوندی جب تک فرضی غسل دی طرح عورت غسل نہیں کر لیندی۔ فرضی غسل دی طرح جب تک غسل نہیں کر لیندی اونی دیر تک اس عورت دی نماز ہی قبول نہیں ہوندی۔ اس واسطے میرے بھائیو میریو بہنوں پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سامنے رکھنا چاہیے کہ رب دے دربار جواب مینوں تے تینوں بھی دینا پینا۔ اور تیرے گھر دے وچوں نکلے تیری بیٹی ہوئے، بہو تیری ہوئے، بیوی تیری ہوئے، ہمشیر تیری ہوئے، اور پوری طرح بن سمر کے اور خوشبو لگا کے موٹر سائیکل تے گڈی تے بٹھا کے انہوں بازار دے اندر تو لے آئے تے آندہ دی ہن پھر کی کریے؟ معاشرہ انج دا یارہ بیلیاں کو لو پردہ کروائیے، لوکی آکھن گے لے ساتھیاں کو لو پردہ کروان دیا، اور یار ساتھیاں کو لو پردہ کروائیے، دوستاں کو لو ساتھی ناراض ہو جاندے نے، لو جی دیوراں کو لو ہن پردہ کیویں ہو سکدا؟ لو جناب ہن خالو کو لو پردہ کیویں ہو سکدا؟ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اللہ دے قرآن نے بلکہ آرڈر فرما دیتا ہے، فرمایا ہر حال اندر پردہ کرنا ہی کرنا۔ ہاں کچھ رشتے ایسے ہیں کہ جنہ دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے فرمایا کہ انہاں رشتیاں کولو پردہ نہ کیتا جائے جیڑے محرم رشتے نے۔ اور محرم رشتے کیڑے نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم اعلان فرما دے پہلا آرڈر تے پہلا پیغام سنو ذرا کی ہے اللہ فرما دے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم اور مومنو اپنی نظراں نوں نیویاں کر لو تے اللہ ذوالجلال فرما رہے نے ویحفظوا فروجہم اپنی شرم کاماں دی حفاظت کر لو اے عام مرد مومنہ واسطے عورتاں نوں آرڈر فرمایا وکل المؤمنات یغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن الا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن الا لبعولتهن اینا رشتہ کولو پردہ نہیں کنہ کولو او آبائہن او آبائے بولتہن اپنے باپ کولو پردہ نہیں اپنے خامند باپ یعنی سورے کولو پردہ نہیں او ابنائہن او ابنائے بولتہن اپنے سکے بیٹیاں کولو پردہ نہیں تے خامندہ جے پہلی بیوی جو کو بیٹا ہے او دے کولو پردہ نہیں او اخوانہن بھائیاں کولوں پردہ نہیں او بنی اخوانہن بھتیجیاں کولوں پردہ نہیں او بنی اخواتہن او نسائہن اینا رشتیاں کولوں پردہ نہیں ہونا دینے لا جناب دیور کولوں بھلا کیویں پردہ ہو گیا دیور نبی علیہ السلام نے فرمایا کہ دو بہنا ایک نکاح چ نہیں آ سکدیاں لہذا اے دی نکاح وچ تے اے دی بہن تے اے دیور کیویں اے تے کیویں پردہ حرام ہو گیا دیور دے بارے میرے آقا نے فرمایا الہم والموت دیور تے نری موت مطلب اے کہ گھر دے اندر ہر وقت رہندا جدے کولو پردے دا زیادہ اہتمام کرنا چاہیدا اللہ اللہ میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام نے ایک ایک گل سمجھا دیتی ہے اور اللہ دے قرآن نے ایک ایک بات میرے تواڈے تک پہنچا دیتی ہے آمینہ دے لال علیہ السلام دے ایک صحابی پیارے پیغمبر علیہ السلام دے کو ایتھے تے بازارچ گلیاں بے پردگی عام ہے سفر دی واری آئی کوئی پوچھن دسن والا نہیں اکیلی سفر کر رہی ہے پاویں حج دا ہی سفر ہے عمرے دا سفر کر رہی ہے اور محرم انہاں نوں بنایا جاندا ہے جنہاں نوں جان دی تک نہیں چلیے کرن عمرہ تے ابتدائی دھوکھے تو ہون رہی ہے چلیا عمرہ کر لے تے یہ دی بنیادی دھوکھے تے رکھی جا رہی ہے آمینہ دے لال علیہ السلام دے کول ایک صحابی آیا اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی میری بیوی اکلی یعنی ہورے قافلہ جا رہا انہاں نال بیوی میری حج واسطے چلیے تے میں جہاد واسطے اپنا نام لکھوا دیتا ہے اللہ دے نبی جی ہن میں کی کراں میرے آقا فرماندے نے جہاد رہن دے تے اپنی بیوی نال جا کے حج کر انہوں کلیاں نہیں ٹورنا پاویں حج دا سفر ہوئے کلی عورت کر سکدی حج دا سفر ہوئے عمرے دا سفر ہوئے میں یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دیو اپنیاں بیویاں وبناتک اور اپنیاں بیٹیاں ونساء المؤمنین اور فرما دیو مومنہ عورتوں یدنین علیہن من جلابیبہن اپنیاں چادرانوں لٹکا کے رکھوں ذالک ادنی ان یعرفن فلا یؤذین. ایدے اندر پہچان ہو جائے گی پاس کوئی ایذا نہ پہنچائے. وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. اور اللہ تعالی بخشنے والے مہربان. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار
لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارا صفحہ دا رکوع 5واں سورت دا نام سورہ احزاب سورت دا رکوع 8واں اسلام دے تمام ارکان دے اندر اونا دا تعلق دین نال ہوئے یا دنیا نہ ہوئے، معیشت نہ ہوئے یا معاشرت نہ ہوئے، دا تعلق لین دین نہ ہوئے، تجارت نہ ہوئے، اس چیز دا تعلق نماز نہ ہوئے یا روزے نہ ہوئے، زندگی دے تمام شعبیاں دے اندر اہل ایمان اور اہل اسلام دی صحیح رہنمائی اگر مل دیے تو رب دے قرآن تو مل دیے اور صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین تو میسر ہوں دیئے۔ ہر مسئلے اندر میرے آقا علیہ السلام نے انسانہ دی رہنمائی دا فریضہ سر انجام دیتا او دا تعلق خواہ کسی شعبے نہ ہوئے، معاشرے دے اندر کنہ چیزاں نال بگاڑ پیدا ہوندا ہے، فتنہ پیدا ہوندا ہے، فساد برپا ہوندا ہے، اونا دی بھی نشاندہی پیغمبر علیہ السلام نے فرما دیتی ہے، اور جنہ چیزاں دی وجہ تو امن سکون معاشرے دے اندر پیدا ہوندا ہے، میرے آقا نے اونا دی بھی نشاندہی فرما دیتی ہے۔ معاشرے دا ایک بہت بڑا المیہ، معاشرے دا ایک بہت بڑا فتنہ ساڈے معاشرے دا بہت بڑا فساد دا سبب اور ذریعہ بد امنی اور بے سکونی دا یہ رستہ جدی آج میں نشاندہی کرنا چاہنا اور نقاب کشائی کرنا چاہنا،
بہت بڑا المیہ اے وے کہ ساڈے معاشرے دے اندر پردہ ختم ہو چکا ہے اور بے پردگی عام ہو چکی ہے. بے پردگی دے وجہ تو بہت سارے فتنے جنم لے رہے نے. بے پردگی دی وجہ تو بدکاری، عیاشی اور فحاشی جنم لے رہی ہے. بے پردگی دی وجہ تو معاشرے دا امن اور سکون غارت ہوندا جا رہا ہے. اور مسلمان جدا اے حق بندا سی کہ ہر مسئلے واسطے آمنہ دے لال علیہ السلام دی طرف دیکھے، آپ دے صحابہ دی جماعت دی طرف دیکھے، ازواج مطہرات امہات المومنین دی طرف دیکھے، بنات الرسول دی طرف دیکھے آ جائے کہ نبی دیاں بیویاں دا طریقہ رہن سہن کیے، نبی دیاں بیٹیاں دا رہن سہن دا طریقہ کیے، بجائے اس دے ادھر دیکھے آ جاندہ ساڈے معاشرے دے اندر اے روایت بد چل پئی ہے کہ انہاں دی بجائے او کافرہ تے فاسقہ اداکاراں دی طرف دیکھے آ جاندہ تے یورپ دے انہاں گماشتیاں تے بدماشاں دی طرف دیکھے آ جاندہ. آئیے ذرا میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اختصار نال کوشش کراں گا کہ میں دساں پردے دی اہمیت کی ہے. پردہ اگر نہیں کیتا جاندہ تے او دے نقصانات کی نے. آئیے ابتدا اللہ دے قرآن تو کر لئیے کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو مخاطب فرمایا اور رب العالمین نے نبی نو جیڑا آرڈر فرمایا اوتھے بھی ابتدا نبی دے اپنے گھروں کروائی گئی ہے کہ ابتدا گھروں کیتی جائے، پیغام پھر دنیا تک عام کر دیتا جائے. آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہم ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیم. اے میرے محبوب پیغمبر علیہ السلام کل ازواج کا ابتدا نبی دے کرو ہون نہیں جے. میرے آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہا ہے اور اللہ ذوالجلال والاکرام نے سب تو پہلا پیغمبر علیہ السلام نو آرڈر دیتا سونیا ابتدا اپنے کرو کرنی ہے. چونکہ اسلام لیان تو پہلا آمنہ دے لال علیہ السلام دی آمد تو پہلا اور پیغمبر علیہ السلام دے اعلان نبوت فرمان تو پہلا بے حیائی عام سی. اور اگر کوئی عورتاں ایسیاں نیک بھی ہے سر معاشرے دے اندر اگرچہ انہاں دا عقیدہ درست نہیں لیکن بڑیاں باشرم بھی ہے سر. ایسیاں بھی عورتاں ہے سر کہ جیڑیاں معاشرے دے اندر امن سکون دا باعث بنیا کر دیا سر. اس واسطے عورتاں پہلا بھی
بھی ہے سن اسلام تو لیکن پردہ موجود نہیں سی اجے اللہ ذل جلال دی طرفوں آرڈر نہیں آیا وہی نہیں آئی لہذا مسلمانہ دیاں اپنیاں عورتاں وہ بھی نہیں سن پردہ کر دیاں بلکہ آمینہ دے لال علیہ السلام دیاں ازواج مطہرات چونکہ پردے دا آرڈر ہی نہیں سی اس واسطے ازواج مطہرات بھی پردہ نہیں سن کر دیاں لیکن اللہ ذل جلال والاکرام نے ان اپنے پیغمبر نو آرڈر فرمایا تے اعلان فرمایا اللہ ذل جلال فرماندے نے یا ایھا النبی رب العالمین دا دستور ہی اے قانون اے جناب ابراہیم علیہ السلام نو جدو آرڈر فرمایا نا کہ میرے خلیل میری توحید دا واز کرنا ہے ابتدا کرنی ہے ربا کتھوں کرا فرمایا اپنے گھروں شروع کر تے اپنے گھروں باپ دے سامنے بہ کے فرماندے نے یا آباد ابتدا کرو کیتی ہے یا آباد لما تعبدو ما لا يسمعون ولا يبصرون ولا يغني عنك اللہ دے نبی نے ابتدا اپنے باپ تو فرمائی ہے آمینہ دے لال علیہ السلام تے قرآن نازل ہو رہا اللہ فرماندے نے یا ایھا النبی اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی رب جی کی آرڈر فرمایا کل ازواج کا اپنیاں بیویاں نو فرما دیو و بنات کا نال اپنیاں بیٹیاں نو بھی آرڈر فرما دیو اور نمبر 3 ونساء المؤمنین عام مومنہ دیاں عورتاں نو حکم دے دیتا جائے اللہ کا حکم دینا فرمایا یدنین علیہن من جلابیبہن اپنیاں چادراں نو لٹکا لین اپنے چہرے چھپا لین اپنا سینہ کاج لین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفن فلا یعصین وکان اللہ غفورا رحیما آمینہ دے لال دیاں بیویاں نو آرڈر مل رہا ہے آپ دیاں بیٹیاں نو حکم مل گیا ہے آپ مومنہ دیاں عورتاں نو حکم مل گیا ہے اے دے اندر بعض لوگ آندے نے کہ جناب چہرے دا پردہ نہیں یہ تے عام ایک گل ہے جے چہرے دا پردہ نہیں تے میرا سوال اے وے کہ اللہ ذل جلال والاکرام نے جدو قرآن دا اے مقام نازل فرمایا اے آیات اللہ نے نازل فرمایا نے فرمایا یدنین علیہن من جلابیبہن اپنیاں اوڑنیاں اپنیاں چادراں اپنے دوپٹے بڑیاں چادراں اپنے جسم تے اوڑ لو اے دا مطلب کی ہے جے چہرے دا پردہ نہیں تے کیا اے حکم آن تو پہلا اور قرآن دی اے آیت نازل ہون تو پہلا عورتاں بالکل لباس نہیں سن پہن دیا مطلب اے کہ لباس تے پہلا بھی پہن دیا سن شلوار قمیض یا جیڑا بھی اس معاشرے دا رواج سی او لباس تے پہلا بھی پاندیا سن اے یدنین علیہن من جلابیبہن اے جیڑا آرڈر ملیا اے دے تو مراد ہی چہرے دا پردہ ہے اے دے تو مراد ہی تو مراد چہرے دا پردہ اللہ ذل جلال فرماندے نے یدنین علیہن من جلابیبہن
میں قربان جاواں پھر نبی دیاں بیویاں نو آرڈر مل رہا اللہ ذل جلال فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ ذل جلال فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھراں دے اندر قرار پکڑو کی مانا اپنے گھراں وچ ہی رہو وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اپنی زینت نو جاہل عورتاں دی طرح واضح نہ کر دیا پھرو اپنی زینت بازاراں وچ لوگاں نو نہ دکھا دیا پھرو اپنے چہرے دا شنگار لوگاں واسطے کر کے نہ نکلیا کرو وَقَرْنَ عورت دا تے معنی ہی پردہ عورت دا معنی عورت دا لفظی معنی پردہ اس واسطے عورت نو چاہیے اپنے گھر دی زینت بن کے رہ لیکن ساڈے معاشرے دی بد نصیبی تے بدبختی تے بد قسمتی اے وے کہ جنوں گھر دی زینت ہونا چاہیے سی او بازار دی زینت بن چکی ہے اور میریو ماں میریو بہنوں تے بیٹیوں اگر تواڈے اندر او اسلامی شعار قائم رہندے مغرب دے اونا گماشتیاں اور بدماشاں نو اے جرت نہ ہوندی اج دیکھیا جائے جیڑی چیز کسے نے فروخت کرنی ہے او دے تے عورت دی تصویر لگائی جا رہی ہے کسے نے موٹر سائیکل بیچنی ہے او دے تے تصویر عورت دی ہے کسے نے سائیکل بیچنی ہے او دے تے تصویر عورت دی ہے اور جناب کسے نے فریج بیچنی ہے او دے تے تصویر عورت دی ہے کسے نے ڈرائر مشین بیچنی ہے او دے تے تصویر عورت دی ہے کسے نے واشنگ مشین بیچنی ہے او دے تے تصویر عورت دی ہے اور جیڑی عورت نو گھر دی زینت ہونا چاہیے سی انہوں بازار دی زینت بنا دیتا گیا اللہ ساڈے معاشرے تے اپنی رحمت دا نزول فرما دے ضرورت ایسی کہ گھر دی زینت بنیا جائے معاشرے دے اندر ننگے سر ننگے منہ نکل کے تے اپنے آپ نو بے پردہ تے بے حیا بنا کے بازاراں دی زینت نہ کیتا جائے آئیے ذرا غور کر دے جانا پردہ اور پردے دی اہمیت کیا ہے اللہ ذل جلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ اج مسجد نبوی دے اندر کھڑے میں تشریف فرمانے تے ایک صحابی رسول نے نظرہ اٹھایا ایویں مسجد نبوی دے سامنے اپنا پورا وجود پردے دے اندر لپیٹیا ہویا سارا وجود پردے دے اندر اے خاتون جیڑی مسجد نبوی دے دروازے دے کولوں گزر رہی ہے صحابی رسول کہنے لگے ساتھیوں میں توانو ایک جنتی عورت نہ وخا دیا سبحان اللہ
میں تانوں ایک جنتی عورت دی نشاندہی نہ کر دیا. نال دا ساتھی عطا بن ربا کہن لگے, تابی نے کہن لگے ہاں ہاں کون ہے جنتی خاتون, تے نالے جناب تواڈے کول کی گارنٹی ہے کہ اے خاتون واقعی جنتی ہے؟ آمینہ دے لال دنیا تو رخصت فرما چکے نے, وہی دی آمد دا سلسلہ منقطع ہو چکا ہے. جناب تواڈے کول کی دلیل ہے کہ اے عورت جنتی ہے؟ کہن لگا میں آپ نہیں کہہ رہا, میرے ہوندیاں اے کوئی خاتون ہے, رنگ کالا ہے, اے کوئی خاتون حبشی النسل ہے. تے آمینہ دے لال علیہ السلام دے کول آئے, آ کے عرض کر دیے محبوب سونیا میں بیمار ہاں تے پریشان ہاں, اللہ دے پیارے نبی جی میں ایسی بیماری دے اندر مبتلا ہاں, میں کروں نکلنی ہاں اپنے کام کاج واسطے, کروں نکلنی ہاں اپنی سروریات زندگی واسطے. تے اللہ دے پاک پیغمبر جی جدوں بازار دے اندر آؤنی ہاں تے کدی کدی نہیں بلکہ اکثر ایسا ہوندا ہے مینوں مرگی دے دورے پہ جاندے نے, گھر دے اندر بھی ہوواں تے دورہ پہ جاندا. آقا سونیا جدوں بازار دے اندر آؤنی ہاں تے اچانک مینوں دورہ پہ جاندا ہے. اللہ دے پیارے نبی جی میری کیفیت عجیب ہے, نکے نکے بچے مینوں ویکھ کے نس جاندے نے, نکے نکے بچے مینوں ویکھ کے ڈر جاندے نے تے چھپ جاندے نے. مینوں دورہ پہ جائے تے بازار دے اندر ڈگ جانیاں, لوگ میرا مزاق اڑاندے نے, بچے میرا تماشا ویندے نے. محبوب سونیا میں ہر پاسوں مایوس ہو کے تے تواڈی خدمت دے اندر حاضریاں دتیاں نے. اللہ دے پیارے نبی جی میرے واسطے دعا ہی فرما دیو, اللہ مینوں بیماری تو شفا عطا کر دے. اللہ دے پاک نبی جی دعا فرما دیو, اللہ مینوں اس بیماری تو اپنی رحمت دے نال محفوظ فرما کے تے صحت دے دے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی دعا تے میں کر دیواں گا تے قبول کرن والی ذات بھی رب دی ہے, او دے اگے مشکل بھی کوئی نہیں, قبول فرما لے. پر بی بی گلاں دو نے, یا دعا کروا تے اللہ سے عطا فرما دیں گے تے یا پھر اے دے تے صبر کر, اللہ تینوں اے دے بدلے جنت عطا فرما دیں گے. یا دعا کروا لے اللہ صحت دے دیں گے تے یا صبر کر اللہ بدلے چ جنت عطا فرما دیں گے. مائی نے چند لمحے اپنے گریبان دے اندر منہ پا کے سوچیا, ساڈے ارگا ہوندا تے سوچدا نا, ساڈے ارگا ہوندا تے سوچدا آ 4 دن دی زندگی اے تے چج نہ گزرنی چاہیے, ویکھی جائے گی جدوں قبر حشر دی واری آئے گی, ویکھی جائے گی ادو کی ہوندا. تے آمینہ دے لال علیہ السلام دی صحابی آئے, تھوڑی دیر بعد اپنا سر اٹھایا ہے تے عرض کر دیے محبوب سونیا میں اپنے دل نہ فیصلہ کیتا, میں اس بیماری تے اللہ دی رضا واسطے صبر کراں گی. آقا میں اپنے دل نہ فیصلہ کیتا ہے کہ میں اس بیماری تے اللہ دی رضا واسطے صبر کراں گی. تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نال وعدہ کر کے جا رہی ہے, او جدی گارنٹی آمینہ دا لال دے وے اس گارنٹی چ فرق آ سکدا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی ہاں ہاں میں گارنٹی دے رہا, اللہ تینوں اے دے بدلے جنت عطا فرما دیں گے. تے میرے آقا دے کولوں اٹھ کے
چند قدم اگے بڑھ دیے تے دوبارہ آ کے عرض کر دیے محبوب سونیا انی تے شفقت فرما دیو بازار جاندیاں دورہ پیندا تے کسے لے ڈگ پینیاں سونیا چادر لتھ جاندی ہے میرا پردہ کھل جاندا ہے تے میرا چہرہ ننگا ہو جاندا ہے اللہ دے نبی جی دعا فرما دیو اللہ میرے پردیاں دی حفاظت فرما لوے میرے پاک پیغمبر علیہ السلام نے پردے دی حفاظت دی تے دعا فرما دیتی ہے میریو ماں تے میریو بہنوں میں رب دا واسطہ دے کے کہنا چاہواں گا اے تواڈی روحانی ماں ہے کہ جن نے ساری زندگی اپنے جسم نال بیماری نو تے گوارا کر لیا پر بے پردہ ہونا گوارا کیتا بیماری برداشت کر لئیے پر بے پردہ ہونا برداشت نہیں کیتا اس واسطے کہ عورت دا ماں نہیں پردہ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا گریبان اپنے دے اندر چانکن دی ذرا کوشش کرنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی سامنے رکھنا اور میرے تیرے معاشرے دا حصہ او عورتاں نے نا اگر اینو گستاخی نہ سمجھیا جائے تے اینو اپنی دل ازاری نہ سمجھیا جائے میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا مینوں میریاں باتاں شاید تہاڈی طبیعت گراں گزردیاں ہون گیاں اور میریاں باتاں شاید تہانوں بریاں محسوس ہوندیاں ہون گیاں مینوں تہاڈے نہ کوئی عداوت نہیں مینوں تہاڈے نہ کوئی دشمنی تے ویر نہیں میرے دل دی تمنا تے آرزو ہے کہ میں رب دا پیغام حق تہاڈے تک پہنچا دیا تے بیبیو میں رب دا پیغام سچ تہاڈے تک پہنچا دیا آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوت تو نکلیاں باتاں میں تہاڈے گوش گزار کر دیا تاکہ کل قیامت دا دن ہوئے رب دی عدالت لگی ہوئے تے تہاڈے چو کوئی اے نہ کہہ سکے کہ ربا سانو تے تیرے پاک پیغمبر دا فرمان پہنچے ہی نہیں تیرے پاک پیغمبر دے حکامات ساڈے تک تے کسے نے نہیں پہنچائے کاموں کی والو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو میں تے اپنی ذمہ داری تو عہدہ بھرا ہو رہا اور میں رب دا پیغام تے آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حق تے سچ پیغام تے آپ دا فرمان میں تواڈے تک پہنچا رہا اے رب دے دربار تے تساں اپنی جگہ جواب دینا تے میں اپنی جگہ جواب دینا سنو ذرا پیام مصطفیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑی عورت اپنے کرو خوشبو لگا کے بازار وال جان دیئے اے ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرے آجے تے لکھ کے لے جایا جے شاید زندگی دے کسے موڑ تے کام دے جا اوہ ہونتے یورپ دے لوگ جڑے نے وہ بھی یہ سمجھ دے نے اور ایک جدید تحقیق جڑی آئی ہے اور جدید تحقیق ہے کہ عورتاں جڑیاں پردہ کرن والیاں عورتاں نے انہاں اندر کینسر دی بیماری بہت گھٹ پائی جاندی ہے کہ پردے دی وجہ تو جراثیمہ تو محفوظ رہندیاں نے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سن لو آپ فرمان دے نے جیڑی عورت اپنے گھروں
پوری طرح بن سنور گئے اپنے جسم تے خوشبو لگا کے بازار وال آندی ہے جب تک واپس اپنے گھر نہیں پہنچ دی اللہ دے فرشتے اے دے تے لعنتاں پاندے رہندے نے جیڑی عورت کروں خوشبو لگا کے بے پردہ بازار دے اندر جاندی ہے میرے آقا دوسری روایت اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جب تک اپنے گھر واپس نہیں آندی اینو زانیہ لکھیا جاندا ہے توبہ اللہ میری توبہ اور ایک تیسری روایت اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی عورت اپنے گھروں خوشبو لگا کے نکل دیے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا او عورت ساڈی مسجد وچ نہ آئے جیڑی عورت خوشبو لگائے آقا فرماندے نے ساڈی مسجد وچ نہ آئے میں تواڈے کو پوچھنا چاہنا خوشبو لگا کے مسجد وچ آنا حرام ہے تے بازار جانا جائز ہے خوشبو لگا کے مسجد جانا جائز نہیں تے بازار جانا کیویں جائز ہو گیا اور اس حدیث دے الفاظ اور ذرا سخت نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خوشبو لگا کے کوئی عورت ساڈی مسجد وال نہ آئے اگر کوئی عورت خوشبو لگائی لیندی ہے میرے آقا فرماندے نے اونی دیر تک اس عورت دی نماز ہی قبول نہیں ہوندی جب تک فرضی غسل دی طرح عورت غسل نہیں کر لیندی فرضی غسل دی طرح جب تک غسل نہیں کر لیندی اونی دیر تک اس عورت دی نماز ہی قبول نہیں ہوندی اس واسطے میرے بھائیو میریو بہنوں پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سامنے رکھنا چاہیے تے رب دے دربار جواب مینوں تے تینوں بھی دینا پینا اور تیرے گھر دے وچوں نکلے تیری بیٹی ہوئے بہو تیری ہوئے بیوی تیری ہوئے ہمشیر تیری ہوئے اور پوری طرح بن سمر کے اور خوشبو لگا کے موٹر سائیکل تے گڈی تے بٹھا کے انہوں بازار دے اندر تو لے آئے تے آندہ دی ہون پھر کی کریے معاشرہ انج دا یارہ بیلیاں کو لو پردہ کروائیے لوکی آکھن گے لے ساتھیاں کو لو پردہ کروان دیا اور یار ساتھیاں کو لو پردہ کروائیے دوستاں کو لو ساتھی ناراض ہو جاندے نے لو جی دیوراں کو لو ہن پردہ کیویں ہو سکدا لو جناب ہن خالو کو لو پردہ کیویں ہو سکدا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے قرآن نے بلکہ آرڈر فرما دیتا ہے فرمایا ہر حال اندر پردہ کرنا ہی کرنا ہاں کچھ رشتے ایسے ہیں کہ جنہ دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے فرمایا کہ اونا رشتیاں کولو پردہ نہ کیتا جائے جیڑے محرم رشتے نے اور محرم رشتے کیڑے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے پہلا آرڈر تے پہلا پیغام سنو ذرا کی ہے اللہ فرماندے نے کل المومنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم اور مومنو اپنی نظرانو نیویاں کر لو تے اللہ ذوالجلال فرما رہے نے وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ اپنی شرم کاماں دی حفاظت کر لو اے عام مرد مومنہ واسطے عورتانو آرڈر فرمایا وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ
من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن اینا رشتہ کولو پردہ نہیں کنہ کولو او آبائہن او آبائے بعولتہن اپنے باپ کولو پردہ نہیں اپنے خامن دے باپ یعنی شورے کولو پردہ نہیں او ابنائہن او ابناء بعولتہن اپنے سکے بیٹیاں کولو پردہ نہیں تے خامن دا جے پہلی بیوی جو کو بیٹا ہے او دے کولو پردہ نہیں او اخوانہن بھائیاں کولو پردہ نہیں او بنی اخوانہن بھتیجیاں کولو پردہ نہیں او بنی اخواتہن او نسائہن اینا رشتیاں کولو پردہ نہیں ہونا دینے لا جناب دیور کولو بھلا کیویں پردہ ہو گیا دیور نبی علیہ السلام نے فرمایا کہ دو بہنا ایک نکاح چ نہیں آ سکدیاں لہذا اے دے نکاح وچ تے اے دی بہن تے اے دیور کیویں اے تے کیویں پردہ حرام ہو گیا دیور دے بارے میرے آقا نے فرمایا الہم والموت دیور تے میری موت مطلب ہے کہ گھر دے اندر ہر وقت رہندا جدے کولو پردے دا زیادہ اہتمام کرنا چاہیے اللہ اللہ میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام نے ایک ایک گل سمجھا دیتی ہے اور اللہ دے قرآن نے ایک ایک بات میرے تواڈے تک پہنچا دیتی ہے آمینہ دے لال علیہ السلام دے ایک صحابی پیارے پیغمبر علیہ السلام دے کو یہ تھے بازارچ گلیچ بے پردگی عام ہے سفر دی واری آئی کوئی پوچھن دسن والا نہیں اکیلی سفر کر رہی ہے پاویں حج دا ہی سفر ہے عمرے دا سفر کر رہی ہے اور محرم انہاں نو بنایا جاندا ہے جنہاں نو جاندی تک نہیں چلیے کرن عمرہ تے ابتدائی دھوکھے تو ہون دئی ہے چلیا عمرہ کر لے تے یہ دی بنیادی دھوکھے تے رکھی جا رہی ہے آمینہ دے لال علیہ السلام دے کول ایک صحابی آیا اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی میری بیوی اکلی یعنی ہورے قافلہ جا رہا اونا نال بیوی میری حج واسطے چلیے تے میں جہاد واسطے اپنا نام لکھوا دیتا ہے اللہ دے نبی جی ہن میں کی کراں میرے آقا فرماندے نے جہاد رہن دے تے اپنی بیوی نال جا کے حج کر انہوں کلیاں نہیں ٹورنا پاویں حج دا سفر ہوئے کلی عورت کر سکدی حج دا سفر ہوئے عمرے دا سفر ہوئے محرم دے بغیر عورت نو سفر نہیں کرنا چاہیے دا اس واسطے آمینہ دے لال علیہ السلام دا فرمان اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کھول کھول کے باتاں سمجھا دیتی اور جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان ایک اور فرمان بھی سن لو اے تے اللہ دا قرآن سنے جن پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ بھی نوٹ کر لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے الفاظ نوٹ کر لو وَأَنَا عَبْدِاللَّهِ ابن مسعود قال لعن الله الواشمات والمستوشمات والمتنمسات والمتفلجات للحسن المغيرات خلق الله حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لعنت کیتی ہے اللہ نے کن نے
لعن اللہ، اللہ ذوالجلال نے لعنت فرمائی ہے کدے تے؟ اپنے والا نو بنوٹی والا نال لمیا کرن والی عورت، وال سر دے چھوٹے نے تے اونا والا نو لمیا کرن واسطے نال وگ دا انتظام کیتا۔ وگ مرداں واسطے بھی حرام ہے تے عورتاں واسطے بھی حرام ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے لعنت فرمائی ہے کہ جیڑیاں اپنے والا نو لمیا کر دیا نے دکھلاوے واسطے، بناوٹ واسطے تے حسن واسطے، رب العالمین دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے لعنت فرمائی ہے جیڑیاں اپنے چہرے تو وال اترواندیا نے، رب نے منع فرما، اللہ ذوالجلال دے نبی نے منع فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام دے رب نے لعنت فرمائی ہے جیڑی اپنا حسن بنان واسطے آپ پر پیٹے نو آندے ہو، اینا نو بنایا جاندہ ہے تے اپنے چہرے تو والا نو اتاریا جاندہ ہے۔ اللہ دے پاک نبی نے اللہ ذوالجلال نے اونا تے لعنت فرمائی ہے۔ اور نمبر 3 میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اے دنداں دے درمیان خلا جان بوجھ کے پیدا کرنا، بعض لوگاں دا خلا دنداں دے درمیان قدرتی ہوندا اے دی وجہ تو بندہ حسن و جمال چ اضافہ سمجھدا تے کئی عورتاں اپنے دنداں دے درمیان خلا پیدا کر دیا نے، بناوٹ بنا دیا نے۔ اللہ ذوالجلال نے انہاں عورتاں تے لعنت فرمائی ہے۔ ایک بی بی آئی جناب عبداللہ ابن مسعود دے کو رضی اللہ تعالی عنہ کہنے لگی عبداللہ میں سنے تو عورتاں تے لعنت کرنا ہے، فلانی تے بھی لعنت ہے، فلانی تے بھی لعنت ہے، فلانی تے لعنت ہے، ایک گل ٹھیک ہے؟ کہنے لگے ہاں ٹھیک ہے، میں کیوں نہ لعنت کرا جدے تے رب نے لعنت کیتی ہے، محمد مصطفیٰ نے لعنت کیتی ہے۔ بی بی کہنے لگی اچھا لوکاں دی عورتاں تے لعنت کرن دے ہیں تے اپنا گھر جا کے وے تیری اپنی بیوی ہے سارا کچھ کرن دئی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ساڈے ورگا کو عام مولوی نہیں سی، انہاں پیراں تے تتا ہو جاندا تینوں اے جرأت کیویں کہ میرے گھر تے تنقید کرے، تینوں اے کیویں جرأت ہوئی؟ اور نبی دا صحابی سی تے حوصلہ مند سی، تانوں بھی نہیں چاہیے کہ بے جا تنقید کرو تے جے جائز تنقید ہوئے تے علماء نوں بھی برداشت کرنی چاہیے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے بی بی آ سامنے میرا گھر ہی تے جا ویکھ جا کہ میرے گھر دا ماحول آ جویں تو کہن ڈئی ہے انج دا ہی ہے، تحقیق تے کر۔ بی بی سیدھی جناب عبداللہ دے گھر چلے گئے، گھر دا سارا وزٹ کیتا، ماحول ویکھ کے واپس آئے، کہن لگی عبداللہ مینوں غلطی لگ گئی ہے، میں معذرت خواہاں، تیرے گھر دا ماحول اونج دا ہے جویں محمد مصطفیٰ نے دسیا ہے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑوں رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ اس واسطے اللہ ذوالجلال دے پاک پیغمبر تے قرآن نازل ہو رہا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّکَاةَ۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا تواڈے وچوں ہر بندہ مسئول ہے، پوچھیا جانا ہے رب دے دربار دے اندر، تواڈے کولوں سوال کیتا جانا ہے تیری بیوی نے پردہ کیتا سی کہ نہیں؟ ایتھے کی ہے ایدے کو پردہ نہیں کرنا کیوں؟ انہاں کو ساڈا روز دا آن جانے گاہک آسی انہاں دے پکے کپڑا انہاں کو لینے آ فلانے کو پردہ نہیں کر دے، سارا گھر دا سودا انہاں کو کھڑنے آ، کوئی لوڑ نہیں پردہ کرن دی، آ فلانا تے میرا منہ بولیا ویر بنیا یہ کولو بھی پردے دی ضرورت نہیں۔ اور ڈاکٹر صاحب کو کہدا پردہ ہوندا تے مولوی صاحب خطیب صاحب ہوئے مولوی صاحب ہوئے لہذا مولوی صاحب کو کہدا پردہ وہ دی پردہ تے دل دا ہی ہوندا۔
باہر سارے بازار چ پردہ کر کے گئی ہے، ڈاکٹر دے سامنے جا کے چہرہ کھول دیتا، سارے بازار چ پردہ کر کے گئی ہے، مولوی ملنگ تے پیر دے سامنے جا کے چہرے دا پردہ ہٹا دیتا۔ اے حضرت صاحب جو ہوئے، اے شیخ الحدیث ہوئے، علامہ صاحب ہوئے، خطیب صاحب ہوئے، وہ جی پردہ دل دا ہونا چاہیے، اکھاں تے حیا ہونی چاہیے۔ مینوں رب ذوالجلال دی قسم ہے، اور جے اکھ دی حیا دی گل ہوندی تے میری اما عائشہ صدیقہ نالوں بہتی حیا کی دی اکھ وچ ہو سکدی ہے۔ اینج نبی دیاں ازواج مطہرات بیٹھی آنے تے میرے پاک پیغمبر علیہ السلام بھی تشریف فرمانے، آن والا صحابی رسول حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، اکھاں تو نبی نہ کوئی شاید دس دی، دروازہ کھڑکایا اندر آ گیا تے آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے، نبی دیاں بیویاں بھی بیٹھیاں نے تے نبی دیاں ازواج نے سوچیا اکھاں تو نبینا صحابی ہے، یہ تے کلو والا کا پردہ ہے۔ میرے آقا علیہ السلام کو گل بات کیتی، اٹھ کے عبداللہ ابن ام مکتوم واپس چلے گیا تے میرے آقا فرماندے نے عائشہ جی آقا پردہ نہیں ہے کیتا، حضور تے اکھاں تو نبینا انہوں بھی بڑا کچھ شاید دس دی ہے۔ میرے آقا فرماندے نے او نبینا تسی تے نبینیاں نہیں نا، او نبینا تسی تے نبینیاں نہیں۔ میرے بھائی میرے برادر انی سختی وعید اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیویاں واسطے فرمائے، لہذا پوچھیا جانا رب دے دربار اندر تیرے کولو تیری بیوی دے بارے پوچھیا جانا، تیرے کولو تیری بیٹی دے بارے پوچھیا جانا، تیرے کولو تیرے گھر دے افراد دے بارے۔ حدیث پاک دے الفاظ نے کلکم رائع وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، جتھوں جتھوں تک تہاڈا دائرہ اختیار ہے اللہ دے دربار دے اندر تہاڈے کولوں سوال کیتا جانا ہے۔ اور بڑی پیاری ترجمانی مولانا کرتے نے، فرماندے نے ہر چھیڑو دی عادت ہوندی اتول مال لجاوے جت وال خوف نہ خطرہ ہووے او خیری چار کر آوے لنگی مندی لسی لولی مالو دور گئی او کھڑا بلاوے نال رلاوے پار اورار گئی تے جیڑیاں آپ آوارا ہویا اسلام دیا حدہ تو آپ جیڑے باہر چلے گئے، جیڑیاں آپ آوارا ہویا رول مویاں وچ جاڑا پھر چورا شیران دے ہاتھ آیا یا لکما بگیاڑا تواڈے کولوں ساڈے کولوں اپنے گھر دے بارے سوال کیتا جانا تے رب دے دربار وچ جواب دینا پینا۔ جڑیاں گلاں نے کہ جناب پردہ تے اکھ دا ہوندا، حیا تے اکھ دا ہوندا، حیا تے دل دا، پردہ تے دل دا ہوندا۔ میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی پیاری لخت جگر آپ دی نور نظر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے ویڑے وردیا نا تے اللہ دے پاک پیغمبر اٹھ کے اپنی بیٹی نو سینے نہ لگا لیندے۔ او فاطمہ جنوں میرے
پاک پیغمبر اٹھ کے تے آپ متھا چوم لیندے او میرے پیغمبر دی لخت جگر فاطمہ آپ دی نور نظر فاطمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت فرما گئے تے اے سیدہ فاطمہ اپنے ابا جان دی جدائی دے اندر باپ دی جدائی دے صدمے تے غم دے اندر دن با دن بیماری دی آغوش وچی جا رہی نے طبیعت کے دن با دن خراب ہوندی جا رہی ہے او فاطمہ صحت مند خاتون فاطمہ تے میرے پاک پیغمبر علیہ السلام دی جدائی دے اندر دن با دن سک سک کے تے ہڈیاں دا ڈھانچہ ہی بندیاں جا رہی نے او میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر فاطمہ اور یار جی دا ابو محمد مصطفیٰ دنیا تو چلا جائے اس بیٹی دی والا دل دی کیفیت کی ہوئے گی لوگ آندے نے جدن تو آمینہ دے لال دنیا تو رخصت فرما گیا 6 مہینے تک سیدہ زندہ رہی نے تے 6 مہینے آوے کسے نے فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر فاطمہ بیماری دن با دن بڑھتی جا رہی ہے تے ایک دن جناب علی المرتضی گھروں باہر نکلے نے تے سیدہ فاطمہ اپنے بچیاں نو کول بٹھایا ہے کاموں کی والے ہو اردا گرد ہون والے ہو ماپیاں نو اولاداں نال پیار کنا ہوندا ماواں پتراں نال محبتاں کنیاں کر دیا نے سیدہ فاطمہ سمجھ رہی نے کہ بیماری نے زور کر لیا تے شاید زندگی زیادہ وفا نہ کر سکے سیدہ فاطمہ انج اپنے بچیاں نو کول بلایا ادھر کول ہی بیٹی حضرت فاطمہ دی بیٹی زینب بیٹھی ہے تے سامنے حسن تے حسین بیٹھے نے تے بی بی فاطمہ پتراں دے سر تے پیار دے رہیاں نے بیٹی دے سر تے دستے محبت رکھ رہیاں نے اپنے بیٹیاں نو اپنی بیٹی نو فرما رہی ہون گیا حسن حسین بیٹا آج رج رج کے امی کہہ لو شاید زندگی چ دوبارہ امی کہن دا موقع نہ مل سکے اے میرے او شہزادیو رج رج کے امی کہہ لو شاید زندگی دے اندر دوبارہ موقع نہ بن سکے ادھروں جناب علی المرتضی تشریف لے آئے فرماندے نے فاطمہ کیویں دیاں گلاں کرنی ہے بھئی کہن لگیاں علی جی میرے ابو دنیا تو جان لگیاں فرما گئے سن فاطمہ میرے خاندان چوں تو سب تو پہلا مینوں ملیں گی تے انج جاپدا ہے ہن مینوں ابا جی نال ملاقاتاں دے سنیہ جلدی آن والے نے فرماندے نے فاطمہ اللہ دی رضا تے راضی رہ بیٹے اے میری گھر والی ہے فاطمہ نہ پریشان ہو اللہ صحتاں تے شفاواں عطا فرما دے گا فرماندیاں نے علی جی انج جاپدا ہن شفا والے ویلے مک گئے نے تے نال فرماندیاں نے اے میرے سرتاج میں ایک گل تواڈے نہ کرنا چاہنی ہاں فاطمہ 10 گل کی کرنی ہے عرض کر دیا نے میرے سرتاج زندگی چ ایک تھان رہندے بندے کولوں کسے ویلے وعدہ گھاٹا ہو ہی جاندا میں تواڈے نکاح دے اندر ایک عرصہ گزاریا ہے ایک گھر رہندے کتے تلخیاں ہو جاندیاں نے ایک گھر رہندے کتے وعدہ گھاٹا ہو جاندا تے علی جی مینوں رب واسطے معاف کر دیا دے شاید میری زندگی ہن وفا نہ کرے مینوں اللہ واسطے کر کے علی معاف کر دیا دے جناب علی حوصلہ دے رہے دلاسا پہ دیندے نے تے سیدہ فرماندیاں نے علی جی ایک اور میری وصیت سمجھ لو میں جدوں فوت ہو جاواں تے میرا جنازہ رات دیاں تاریکیاں وچ اٹھایا جے علی جی میں دن ویلے بھی فوت ہوواں تے میرا جنازہ دن دی
دی روشنی دے اندر قبرستان تک نہ لے جایا جے، میرا جنازہ رات دے اندھیرے دے اندر لے جانا۔ اے فاطمہ اے دے وچ کی حکمت ہے؟ فرماندیاں نے علی جی اے میرا وجود یا تو ویکھیا یا میرے ابے محمد نے ویکھیا ہے؟ اے پیارے علی جی اے میرے وجود تے میں حتی الامکان کوشش کیتی ہے کہ میری زندگی اندر کسے غیر محرم دی نظر نہ پہ جائے، تے میرے سرتاج علی میں نہیں چاہتی کہ میرا جنازہ دن دی روشنی وچ اٹھے تے کسے غیر محرم دی نظر میرے کفن تے پہ جائے۔ میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا میری ماں تے پہنو او تواڈی روحانی ماں سیدہ فاطمہ اور جدا ایمان وے کہ او دے کفن تے بھی کسے غیر محرم دی نظر نہ پہ جا تے تو جیوندے جی اپنا چہرہ حسن واسطے تے زینت واسطے لوگاں دے سامنے پیش کر رہی ہے تے بازار دی زینت بڑھ رہی ہے۔ ذرا اپنے بڑیاں دا اپنیاں اونا اسلامی ماواں تے پہنا اونا دا کردار تے اپنے سامنے رکھو۔ اے تے سیدہ فاطمہ نے نا تے ذرا اونا دا کردار تے اپنے سامنے رکھو۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام مصر چو نکل پہنے او جدو فرعونیہ دا ایک بندہ مر گیا تے فرعون نے قتل دا آرڈر جاری کر دیتا ہے، کہا لگا جتھے موسیٰ ملے نو ختم کر دیتا جائے تے کسی سیانے بندے نے آ کے جناب موسیٰ علیہ السلام نو دسیا کہ تیرے قتل دے آرڈر جاری ہو چکے نے عدالت دے وچوں تے جلدی کر کے علاقہ چھڈ کے ایتھوں نس جا جے جان بچانا چاہنا۔ جناب موسیٰ علیہ السلام منزل بمنزل سفر طے کر رہے ہیں، 10 دن دا سفر کیتا، نہ کھان نو کوئی شے مل رہی ہے نہ پین واسطے کوئی چیز میسر ہے، درختاں دے پتے کھا کھا کے گزارا کر دے نے۔ 10 دن گزر گئے تے 10 دناں دے بعد مدین دے کھوہ تے جناب موسیٰ آ پہنچے نے۔ اللہ دے قرآن نے اعلان فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِمْ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ جناب موسیٰ علیہ السلام مدین دے کھوہ تے پہنچے نے، لوگ اپنے اپنے جانوراں نو پانی پلا رہے ہیں، اپنیاں بکریاں نو پانی پلا رہے ہیں، او ڈول او برتن او بوکا اے کھوہ چو کڈ دینے تے اپنیاں بکریاں نو پانی پلاندے نے۔ اللہ ذوالجلال دے نبی نے ویکھیا وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ، 2 بچیاں ہے بھی جوان نے تے اپنے جانورانو الگ ایک پاسے ڈک کے کھڑیاں نے۔ جناب موسیٰ ذرا اگے بڑھ دینے تے فرمان دینے ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء۔ نی میریو پہنو پہلی گل تے وے کہ توانو جنگلہ وچ انج آؤنا ہی نہیں سی چاہیدا، بکریاں چارن تہاڈا کوئی ویر آوندا، بکریاں چارن تہاڈا باپ آوندا، آپ تانوں نہیں سی بکریاں چارن جنگل چاہنا چاہیدا تے جے آئی گئیاں جے لا مینوں اے دسو کہ پھر اپنے جانوراں نو پانی کیوں نہیں جے پلاندیاں تے انج اکھاں ڈھل پیندیاں نے۔ جنہاں دلاں تے اگے ہی چوٹ لگی ہوئے انہاں نوں تے اشارے دی ضرورت ہوندی ہے۔ جناب موسیٰ دی زبان تو گلا سنیا تے اینا بیٹیاں دیاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے۔
تے فرماندیاں نے بے مسافرہ وے ویرا کی پوچھنا ہے والا کیڑے باپ دا دل کردا اپنی جوان بیٹیاں نو جنگلاں دی طرف بھیج دیوے کیڑے ویر دا دل کردا کہ میں اپنی ماں جمیاں بہناں نو جنگلاں دی طرف بھیج دیواں وے پوچھن والے ویرا کی پوچھنا اللہ نے سانو ویر تے دتا ہی کوئی نہیں مدتاں بیت گئیاں نے ساڈے ابو جی پتر دا چہرہ دیکھن تو ترس گیا نے مدتاں بیت گئیاں نے اسی ویر دا چہرہ ویکھن نو ترس گئیاں واں ویر تے رب نے سانو عطا ہی کوئی نہیں فرمایا اللہ ہے رب دے نبی نے ہے جناب شعیب علیہ السلام نے سونے عمر ساریاں گزر گئیاں نے پر اولاد اللہ نے بیٹا ہی کوئی نہیں عطا فرمایا نبی رب دا تے کیفیت کی ہے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں انہاں نو نیک تے صالح اولاد عطا فرما دے ربا جیڑیاں بہناں دی نعمت نو جیڑیاں بہناں ویرا دی نعمت نو ترس گئیاں نے مولا اپنی رحمت نہ انہاں نو نیک تے صالح ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انو کون پوچھے تو کی کرنا کنو کنو انو کون پوچھے تو کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھی ای نہیں کردگار دیاں اللہ ذوالجلال دے نبی جناب موسیٰ فرماندے نے بی بی خیر دے ہے وے کیوں نہیں جے اپنے جانورانوں پانی پہ لاندیاں وے ویرا اللہ نے ویر تے سانو دیتا ہی کوئی نہیں باپ اکھاں تو بنائی خراب ہو چکی ہے تے ساڈے ابا جی جنگلاں وچ آ کے بکریاں چارن جوگے نہیں تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے تے پانی کیوں نہیں جے پلاندیاں کہن لگیاں وے ویرا کی پوچھنا اے لوگ سانو پانی پلانی نہیں دیندے اے پلا کے چلے جان گے کوئی بچیا کھچیا پانی اسی پلاواں گیاں اپنے چہرے انہاں نے چھپائے نے اپنی چادراں چہریاں تے لٹکائیاں نے جناب موسیٰ علیہ السلام نے نبی رب دا سبحان اللہ اور نبی 40 بندیاں دی طاقت ہوندی ہے کنے بندیاں دی 40 بندیاں دی طاقت نبی چ ہوندی ہے اور جیڑا 5 7 10 بندے رل کے ڈول کڈ دے سا نبی نے کلے ہی نہیں پھڑ کے کر چھڑیا پانی نکالیا بچیاں نو پلایا اینا بکریاں نو بھی پانی پلاندے نے تے اینا نو روانہ کر دیتا تے آپ ایک جگہ الگ بیٹھ جاندے نے بیٹیاں گھر پہنچیاں جناب شعیب دیاں گھر پہنچیاں بیٹیاں تے باپ پریشان ہی رہ جاندا میری او بیٹیوں خیر تے ہے وے پتر اگے آوندیاں وی دیر نال جے تے تواڈے جانور بھی ایڈے رجے نہیں ہوندے اج سونے میرے او بیٹے او پیاریو آ بھی جلدی گئیاں دے تے تواڈے جانور بھی رجے نے گل کی ہے نبی فکر مند ہو گیا ہے اور کاموں کی والیا اردا گرد ہون والیا ساتھیا اپنی اولاد تے نظر رکھیا کر اپنی اولاد دا خیال رکھیا کر اور جتھے بیٹیاں تے نظر رکھنا اوتھے بیٹیاں تے بھی نظر رکھیا کر ویکھیا کر غور کریا کر نظر رکھیا کر اے دے نال معاشرے دیاں کئی بیماریاں ختم ہو جاندیاں نے ویکھیا کر میرے گھر تے سائیکل لین دی گنجائش میری تے تنخواہ ہی انی نہیں میرے کول تے سائیکل لین دی گنجائش
गुंजाइश नहीं ते मेरा बेटा मोटरसाइकिल किथों लैके फिरदा मेरे कोल ते मोटरसाइकिल लैन दी ताकत नहीं मेरा बेटा कार ते करोला किथों लैके फिरदा और मैं ते अपने घर दे अंदर बर्फ दा कूलर रखन जोगा नहीं ते मेरे घर विच 25-30 दी फ्रिज किथों आ गई है औलाद ते नजर रख इन्हां नाल मुहब्बत कर प्यार कर लेकिन इन्हां ते नजर रख के तेरी जिंदगी वास्ते बेहतर सिला ते सामान बन जाए है अल्लाह दे नबी ने फरमांदे ने नी मेरी ओ बेटियो अज आ भी जल्दी गईयां जे ते जानवर भी तुहाडे रजे ने गल की है आंदियां ने अब्बा जी होना की है एक मुसाफिर नौजवान मिल गया है उस नौजवान ने कल्ले जेड़ा 5-7-10 बंदे रल के बर्तन निकाल दे या पत्थर अलग कर दे ओ कल्ले नौजवान नहीं पीछे हटा के ते सानू पानी पिला दिता है ए साडे अब्बा जान उस बंदे विच अजीब असा चीज वेखी है ओ जिन्नी देर तक उथे रहा है उन्हें अख चुक के साडे वाल तकिया भी नहीं अख चुक के उन्हें साडे वाल वेखिया भी नहीं जनाबे मूसा इथे उधर जनाबे शुएब सोचिया ये आम कोई बंदा नहीं मालूम हुंदा कोई रब दा नबी इधर नु आ गया सुभान अल्लाह अल्लाह जुल जलाल दे नबी शुएब फरमांदे ने ए मेरी बेटी इंज कर जा फिर पता कर अब्बा जी मेरा ज़हन है मेरा इरादा है कि ए नौजवान ताकतवर भी है वे शर्मो हया दा मालिक भी है ते अब्बा जी सानू जरूरत ते है ही है ते इस नौजवान नु अपना मुलाजम रख लईए बाप ने बेटी नु उस नौजवान दी तरफ बुलान वास्ते भेजे आए मैं कुर्बान जावा ए बेटी टुर पई सुभान अल्लाह बेटी टुर पई ओ कामों की वालिया ए भी ते किसे दी बेटी है ना ए बेटी करों टुर पई है ए दी चाल रब नु इन्नी पसंद आई रब ने कुरान बना के आमिना दे लाल ते नाज़िल फरमा दिता है अल्लाह फरमाते ने फजाअतो इहदाहुमा तमशी अलस्तियाइन कालत इन्ना अबी यदऊका लियजज़ियका अजरा मा सगयता लना फलम्मा जाअहु वकस्सा अलैहिल कससा काला ला तखफ नजवता मिनल कौमि ज़ालिमीन ए बीबी चल पई है ते अंदाज बड़ा प्यारा एक दोवा ती टुर दी आई ऊपर तौर शर्म दे वे बाप मेरा तेनू सद बुलावे देवे अजर करम दे तुसां जो पानी रज पिलाया देवे ओ मजदूरी मुंह ते पर्दा शर्मो लागे ए बोली सुखन जरूरी मूसा अजर न लेना चावे भुख ने बहुत सताया अगे लग तुरी ओ बीबी ते मूसा मगर सदाया जा रहे ने ते जनाबे मूसा अलैहिस्सलाम थोड़ा चंद कदम निकले ने ते बीबी अगे राह दा जो पता बीबी नु बीबी अगे अगे हवा तेज चली ते इंज बीबी दी पिंडली तो कपड़ा हट गया अल्लाह दे नबी फरमांदे ने जनाबे मूसा अलैहिस्सलाम फरमांदे ने बीबी राह दा पता तैनू है
پر میری غیرت گوارا نہیں کر دی تو اگے چلے تے تیری پنڈلی تے میری نظر پہ جائے بی بی تو پیچھے چل اگے میں چلنا وا تو پیچھے چل اگے میں چلنا وا تے راہ جتھوں بھول جاواں بولنا نہیں بولنا راہ جتھوں بھول جاواں بولنا نہیں معلوم ہوندا عورت دی آواز دا بھی پردہ راہ جتھوں بھول جاواں بولنا نہیں ادھر نو وٹا سٹ دئی جدھر نو جانا ہوئے گا تے میں اسے راہ پہ جاواں گا پتہ لگا اور اللہ ذل جلال دے نبی جناب شعیب علیہ السلام او عرشہ اور آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام میرے آقا علیہ السلام نے بھی اوہی آرڈر تے اوہی حکم فرمایا کہ میری امت دے لوگو اپنے گھراں دے اندر او ماحول پیدا کرو اپنے گھراں دے اندر او سکون تے بہار تلاش کرو جیڑی احکام اسلام تے عمل کرن دے بعد انسان نو میسر آ سکتی ہے اللہ کو دعا ہے اللہ منو تے تانوں قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں اقرا وائس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ